أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ہر قسم کی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، تمجیدات، تسبیحات اللہ سبحانہ و تعالی کی ذات واسطے خاص ہیں۔ درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العزت کا یہ بہت ہی بڑا انعام ہے اور دی رحمت ہے کہ جس مالک نے سانو سارے جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ رب العزت کا یہ بھی بہت بڑا انعام ہے کہ جس مالک نے سانو سارے اپنے پیغمبر دی امت دی اندر شامل ہون دا شرف عطا فرمایا ہے۔ سورۃ النساء کی پہلی آیت مبارکہ جو کہ میں تلاوت کی ہے، اللہ رب العزت نے اس آیت مبارکہ کے اندر ہر ایک انسان چاہے مذکر ہے چاہے مؤنث ہے، اللہ نے ذکر فرمایا ہے کہ ساری انسانیت ایک باپ ایک ماں کی اولاد نے، اور یہ اندر اگر کوئی سفید رنگ دا ہے چاہے کوئی کالے رنگ دا ہے، جس طرح کا بھی کوئی انسان ہے، ساری انسانیت دا باپ آدم ہے اور ماں سیدہ حوا ہے۔ یہ اندر اللہ نے کسی نو برتری نہیں دیتی کہ فلاں انسان سب تو اعلیٰ تے فلاں ادنا ہے، سارے انسان ایک ہی برابر نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جدوں میں معراج دی رات آسمان تے گیا تے میں دیکھیا ایک بابا جی بیٹھے نے تے انہاں دے سجے کھبے بڑی اولاد بیٹھی، جدوں سجے پاسے ویندے نے تے مسکرا رہے نے تے کھبے پاسے ویندے نے رو رہے نے۔ میں جا کے ملیا، حضرت آدم علیہ السلام نے اٹھ کے استقبال کیتا،
میں پوچھیا ابا جی تسی سجے پاسے ویندے ہو تے مسکرا پیندے ہو، کھبے پاسے ویندے ہو تسی رون لگ پیندے ہو، کی گل ہے؟ تے کہن لگے پتر گل اے جڑے سجے پاسے میری اولاد رہے ساری جنتی ہے تے میں ویکھ کے مسکرا رہا، تے کھبے پاسے جڑے نے یہ بد نصیب جہنم دا بالن بن جان گے میں تار ہونا، آ میرے پتر جنتی تے آ دوزخی نے، اے مینوں غم تے پریشانی ہے تا میں پترا ہس رہا۔ تے حضرت آدم علیہ السلام ساری انسانیت دے باپ نے، تو اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ مکہ معظمہ کے اندر داخل ہوئے، مکہ فتح ہو گیا، حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ انہاں کول بیت اللہ دیا چابیاں، نبی پاک فرماندے نے عثمان چابیاں مینوں دے دے، حضرت عثمان کہندے چابیاں میں تانوں نہیں دینیاں، آپ فرماندے نے عثمان گل سن لے، ایک وقت آئے گا بیت اللہ دیا چابیاں میں محمد کے ہاتھ دے اندر ہون گیاں صلی اللہ علیہ وسلم، تے حضرت عثمان بن مظعون فرماندے نے سونیا چابیاں امانت کے طور پہ میں تانوں دے رہا، تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جدو بیت اللہ فتح ہو گیا آپ نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے بلایا، بلال آؤ بیت اللہ کی چھت پہ کھڑے ہو کے نا تسی اذان پڑھو، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ کی چھت پہ کھڑے ہو گئے، اذان پڑھنی شروع کر دیتی، مکے کے اندر ایک عطاب نامی بندہ اچھی ساری کہندا ہے، آندا شکر ہے میرا پیو پہلے ہی مر گیا، ایڈی آواز نہیں سنی، ایڈی بھڑی آواز اچھی آواز نہ للکار مار کے کہندا ہے، دوسرے پاسے ایک اور بندہ کھڑا ہویا، آندا نبی نو یہ کالے رنگ کا بندہ لبیا سی، ران کہن واسطے اور بندہ ہی کوئی نہیں سی، تیسرے نمبر پہ ابو سفیان اٹھیا، کہن لگا اور ذرا انتظار کرو ہنے رب کی طرف عذاب آئے گا بیڑا گرک ہو جانا ہے، چوتھے نمبر پہ ایک اور بندہ کھڑا ہویا، آندا تسی بھی انتظار کرو ویکھیا جے تو سچا ہویا بچ جائے گا، جھوٹا ہویا اتنے مر جائے گا، یہاں چواں بندیاں نے گل کی، نبی پاک صلی اللہ علیہ وسلم تک گل پہنچی، آپ نے یہاں چواں بندیاں نو بلایا اپنے سامنے بٹھا لیا، نبی پاک نے پھر یہ آیتاں پڑھیاں سورۃ النساء دیاں، پہلی آیت رب نے اپنے پیغمبر تے نازل کی تھی، نبی پاک نے پڑھ کے سنائی، آپ نے پھر ترجمہ کیتا، نبی پاک فرماتے نے میں گل سنی تسیں انج حضرت بلال کے بارے گل کی جی ایسا کی، نبی پاک فرماتے نے پھر سن لو تے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد سارے درود پڑھو صلی اللہ، نبی پاک فرماتے نے میرے پہ درود جڑا نہیں پڑھدا بندہ لعنتی ہے صلی اللہ، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اچھی کہہ دیو سبحان اللہ، اللہ ساڈے سینے نو قرآن دے نور نال منور فرما دے، نبی پاک فرماتے نے او کائنات والے او دنیا تے زندگی بسر کرنے والے ہو، اللہ ذل جلال والاکرام نے ہر انسان نو چاہے کوئی کالے رنگ دا ہے چاہے کوئی سفید رنگ دا ہے، اللہ نے ساری انسانیت نو حضرت آدم علیہ السلام سیدہ حوا علیہ
الصلوۃ والسلام انہاں دے بدن دے اندروں پیدا کیتا ہے باپ آدم تے ماں سیدہ حوا ہے نبی پاک فرماتے نے اللہ دے ہاں عزت کی دی ہے کوئی رب چٹے رنگ دے بندے نو نہیں ویندا کوئی اعلی نسب والے بندے نو رب نہیں ویندا بلکہ اللہ تے ویندا اس بندے دے دل دے اندر کتنا زیادہ تقوی ہے اے بندہ کتنا میرے کو ڈرنے والا ہے آواز تیز کرو تھوڑی آواز ہی بہت گھٹ ہے اے بندہ کتنا میرے کو ڈرنے والا ہے اللہ فرماتے نے میں تے تواڈے دلاں نو چیک کرنا وا ان اکرمکم عند اللہ اتقاکم میں تے دلاں نو چیک کرنا وا نبی پاک فرماتے نے رب رنگ نو نہیں جے دیندا رب جیڑا جناب چٹے تے سفید رنگ نو نہیں دیندا اور کون حضرت بلال نے رضی اللہ تعالی عنہ کون پیارے بلال نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت بلال نبی پاک دا پروانہ 23 سال دی عمر ہے 23 سالاں دی عمر دی اندر امیہ دیاں بکریاں چراندے نے عبداللہ بن جدال نامی بندہ اے دیاں بکریاں چراندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام غار حرا دی اندر زیادہ وقت گزاریا کر دے ادھر میرا پیارا بلال اپنی بکریاں چراندا چراندا ایسرا غار دے قریب آندا ہے اللہ دے نبی فرماتے نے ابو بکر میرا دل کردا ہے میں بکریاں دا دودھ پینا ہے بھوک لگی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت بلال نو اپنے کول بلاندے نے آندے نے بلال جی کی گل ہے فرمایا انج کرو نا بکریاں لے کے آؤ بکریاں حضرت بلال لے کے آندے نے لیا کے حضرت ابو بکر نو پڑا دیندے نے تے ادھر میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا بھی بیٹھے نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ انج نبی پاک دے سامنے آندے نے میں نبی پاک دا چہرہ مبارک دیکھیا بڑا ہی سونا تے بڑا ہی پیارا میں ویکھدا ہی رہ گیا وا حضرت بلال آندے نے میں ویندا جا رہا وا ادھر حضرت ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ بکریاں دا دودھ چویا تے ایسا نبی پاک نو پلایا ہے اللہ دے نبی فرماندے نے اے بلال میں اللہ دا سچا نبی بن کے آیا ہاں میرا کلمہ پڑھ لے حضرت بلال آندے نے سونیا میں غلامی کرنے والا میں امیہ دا غلام سونیا میں بوبا اے اندر کوئی شک نہیں پر سونیا میں جڑیاں اج برکتاں تواڈے ہاتھ دے اندر ویکھیاں نے سونیا اج تک میں بلال نے کوئی نہیں ویکھیاں آقا فرماتے نے بلال پھر کلمہ پڑھتے مسلمان ہو جا حضرت بلال نبی پاک کا کلمہ پڑھتے ہیں کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے ادھر حضرت بلال مکے دیاں گلیاں دے اندر بازاراں دے اندر کلمہ شہادت پیا پڑھدا ہے لوکاں نے ویکھیا امیہ دے ڈیرے تے ٹر گئے آندے نے اے امیہ تیرا کالے رنگ دا بلال تیرا غلام جیڑا ہے ایسا کلمہ کسی ہور دا بولدا ہے پیا اوتے بولیاں ہی کچھ بولی جاندا ہے کھاندا تیرے گھر دے وچوں ہے کلمہ میں نبی دا پڑھ لیا ہے امیہ نے حضرت بلال نو بلایا آندا بلال میں سنیا تو بولیاں کسی ہور دیاں بولنا ہے پیا اوے ہور کسے دے گیت گانا ہے پیا ہاں بالکل تو صحیح سنیا ہے حضرت بلال آندے نے اے میں تے نبی دا غلام بن چکے ہاں امیہ نو غصہ آ جاندا ہے اسرا حضرت بلال نو اپنے ڈیرے اندر بن لیندا ہے انج مارنا شروع کر دیندا ہے ماری جا رہے حضرت بلال نو رضی اللہ تعالی عنہ جدو حضرت بلال نو سوٹی وجدی ہے کوڑا وجدا ہے میرا بلال درد نال ہائے اللہ نہیں کہندا بلکہ یہی کہندا اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمد
محمدن عبدہ ورسولہ لا الہ الا اللہ دیاں بولیاں بلال بولدا ہے پیا اللہ اللہ حضرت بلال نو اس بے ایمان نے تتی ریت تے لٹایا حضرت بلال پھر بھی آہد آہد ترانے بول دے نے پھر حضرت بلال نو کولیاں تے لٹاندا ہے میرا بلال پھر بھی آہد آہد گئی جاندا ہے پھر حضرت بلال نو ایسرا کنڈیاں تے رکھ کے تے زور دی کھچدا ہے پھر بھی میرا بلال آہد آہد بولدا ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو ایسرا رسی پا کے گلیاں بازاراں اندر کسیٹدا پھردا ہے تے نال کی آندا ہے اوے کہندا او میاں تینوں مول لے آیا میں اوے بیٹھے نکمے تائی اناج کھوایا میں ہو گئے مومن اج پتا اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا صلی اللہ درود پڑھو صلی اللہ سارے درود پڑھیا کرو نبی پاک دے جدو نبی پاک دا نام ہے جو سچا آ سکے نا وہ درود پاک تو بغیر کہہ ہی نہیں سکتا سارے درود پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم اے نام محمد والا اے سینہ جے ٹھار دا نام محمد والا حضرت بلال کی آندے نے میں پوجے پوجے بت ساری عمر لنگ علی رب تو بیگانے ہو گئے میں عمری گوا لئی شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی پڑھ لیا اے کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا میرے بلال کی کر دے میں ریت تے پتھراں اتے پھر میں کسیٹ دے ریت تے پتھراں اتے پھر میں کسیٹ دے جسم تے داغ پہ گئے جی میں پھول میں چھیٹ دے درد مند پہ ویکھ کیویں اکھیاں میٹ دے ترس نہ کھاوے ہرگز اے ٹولا کفار دا نام محمد والا اے سینہ جے ٹھار دا نام محمد والا حضرت بلال رضی اللہ تعالی عنہم انہاں نوں ماری جا رہا ہے ادھر حضرت ابو بکر صدیق کولوں دی گزرے نے حضرت ابو بکر آندے نے بلال کلمہ ہولی پڑھ لے آندے نے میرے کو ہولی نہیں پڑھیا جاندا جے تے میں ہولی پڑھنا سی پھر نبی دا غلام بنن دا کی فائدہ سی میں تے اچھی آواز نال پڑھاں گا حضرت ابو بکر صدیق آندے نے اوے امیہ کچھ تے ترس کھا اس بیچارے نوں ماری جانا ہے جڑا تیرے اگوں ہاتھ نہیں چک سکدا امیہ کہندے جے تے تینوں نہیں ترسوندا ہے اینوں مول خرید لے حضرت ابو بکر صدیق آندے نے او کنے دا بلال مینوں ویچنا چاہنا ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ انہاں دیاں بولیاں لگ رہیاں نے حضرت ابو بکر صدیق نبی پاک نو دس دے نے ادھر سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہاں نے 2 کلو سونا ایسرا حضرت ابو بکر صدیق نو دیتا ابو بکر پڑھو بلال نو آزاد کرنا ہے حضرت ابو بکر صدیق ایسرا جناب 2 کلو سونا لی لیندے نے جا کے امیہ دے سامنے کھڑے ہو جاندے نے آندے نے امیہ آ جڑا 2 کلو سونا لی لے تے بلال نو آزاد کر دے حضرت ابو بکر صدیق نو امیہ کہنے لگا اجے مینوں سونے دی ضرورت ہے ہی ہے چاندی بھی مینوں چاہیے حضرت ابو بکر صدیق آندے نے چاندی بھی مل جائے گی آندا مینوں غلام بھی چاہیے تے چاہیے بھی سونا اچا لمبا جوان ہے حضرت ابو بکر صدیق کول فستاس نمی غلام سی اینو جناب دیتا ہے نال چاندی تے نال سونا بھی دیتا حضرت ابو بکر صدیق نے حضرت بلال نو خرید
گیا خرید کے تے آزاد کر دیتا ہے او میاں بولیاں ماری جاندا ہے آندا ابو بکر کملا ہو گیا ہے ویکھنا ایڈا سونا غلام دیتا چاندی تے سونا بھی دے دیتا ہے اے جناب کالے رنگ دا بندہ جنوں کوئی کھوٹی رسید رکھن تو بھی تیار کوئی نہیں انہوں خرید کے تے لئی جاندا ہے حضرت ابو بکر صدیق مسکرا کے کی آندے نے اور تیرے واسطے کالے رنگ دا بلال ہوئے گا اور اے دی قدر پوچھنی ہے تے آمینہ تے لال کولو پوچھ سبحان اللہ اور قدر پوچھنی ہے تے ساری کائنات امام کو پوچھ کے دیکھا بلال دی قیمت کی ہے اور بلال دی قدر کی ہے تینوں کی پتہ کملیا تینوں کوئی پتہ نہیں بولیاں ماری جاندا او میاں آندا اے کو جا کملا کسے نہ کمدا تے پتل نالوں کھوٹا اور سونے نال وٹائے سامی کتنا ہی پایا ٹوٹا تے سن ایک گل آکھیا ابو بکر تسی کی جانو اس گل تائی اور قدر جوارا جان جوری تے تجھیاں خبر نکائی اور جس نو تسی پتل بناؤ اپنے ذہن کے آسو خالص سونا پتہ نہیں تینوں تے پوچھیا ساڈے پاسوں تبرانی دی حدیث نبی پاک دا پروانہ حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ اس طرح بیٹھا ہویا آندا سونے ہو تسی کی پوچھ دے جے اللہ دے پاک پیغمبر جنت دے اندر سیر کر رہے ہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیٹھے نے نبی پاک فرماتے نے میں جنت دی سیر کر رہا ہاں اللہ اللہ ویکھیا اگے ایک بندہ ٹردا ہے لیکن او دے قدماں دی آواز آندی آپ نظر ہی کوئی نہیں آندا آپ فرماتے نے جبریل اے بندہ کون ہے جدے پیراں دی چلن دی آواز تے آندی ہے پر آپ نظر کوئی نہیں آندا اللہ دے نبی نو دسیا جاندا سونیا تہاڈا پیارا بلال ہے او کالے رنگ والا پیارا بلال تہاڈا غلام ہے چلدا مکے دے بازار وچ پیا ہے پر قدماں دی آواز جنت دے اندر آندی ہے پئی جنت دے اندر قدماں دی آواز آ رہی ہے اللہ دے نبی جنت دی سیر کر کے واپس آئے آپ فرماتے نے اینا بلال کتھے وے میرا پیارا بلال رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا گل کی کہنا چاہندے ہو آقا فرماتے نے بلال میں جنت دے اندر چل دیا تیرے قدماں دی آواز سنی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے میں جنت دے اندر ٹر رہا سا اگے اگے تیرے قدماں دی آواز آ رہی سی حضرت بلال فرماتے نے سونیا محبوبا تواڈے اگے میں چلنا پیا سا میرا بلال رو پیا ہے اللہ اللہ آندے نے جنت دی خوشخبری ایک دن حضرت بول سنائی تے پہنچیا درد بلال خرمو گل پسند نہ آئی آندے کی نے باج تو ساڈے جنت لے کر میں کیوں قد راضی ہوا اس جنت نو صدقے کر کے میں تیرے جوڑیاں وچ کھلواں اندر سونیا میں تیرے اگے کیوں چلا میں تے تیرے پیچھے پیچھے چلنا چاہنا وا سونیا میں تواڈے اگے کدی نہیں چلاں گا ایک جنت ہزارہ جنت میں سونیا تواڈی قدماں تو قربان کر دیواں اللہ دے پاک نبی فرماندے نے بلال کی کرنا سونیا جدوں بھی میں مسجد دے اندر داخل ہونا وا پہلا میں وضو کرنا وضو کر کے پھر میں مسجد دے اندر آ جانا مسجد دے اندر بیٹھن تو پہلے
مسجد حرام بیت اللہ دے اندر بیٹھن تو پہلا میں 2 نفل ضرور پڑھنا وا سونے محبوبا شاید اللہ نو میری ادا پسند آ گئی ہوئے نبی پاک فرماتے نے ساتھیو جڑا بندہ ایک دن وچ 12 رکعتاں پڑھدا صحیح بخاری تے مسلم دی حدیث ہے آپ فرماتے نے جڑا بندہ 12 رکعتاں ہر روز پڑھدا اللہ اس بندے واسطے جنت دے اندر محل تیار کر دیندے نے سبحان جڑیاں سنتے موقدہ لوگی گئے سنتے موقدہ پڑھنیاں ضروری نے وہ نبی پاک نے دسیا 12 رکعتاں 5 نمازاں نال آپ فرماندے جڑا 12 رکعتاں پوریاں پڑھدا نا ایک دن دے اندر رب ایک محل بنا دیندا ہے فجر دی نماز تو پہلا 2 زور دی نماز تو پہلا 4 پھر جدو فرض تساں پڑھے 2 پھر پڑھنیاں نے کنیاں ہو گئیاں 8 ہو گئیاں نے نا اس تو بعد مغرب دی نماز پڑھ کے 2 پھر نفل پڑھنے نے کنے ہو گئے 10 اس تو بعد عشاء دے فرض پڑھ کے 2 پھر پڑھنے نے کنے ہو گئے 12 تے جڑی عصر دی نماز دیاں 4 رکعتاں پہلا ہے نا فرض پڑھن تو او دی شان وکھری ہے او دا مقام وکھرا ہے نبی پاک فرماتے نے جڑا عصر دے فرض پڑھن تو پہلا 4 نفل پڑھدا اللہ اس بندے تے جہنم دی آگ حرام فرما دیندے سبحان او وکھری شان ہے مقام وکھرا جڑا 4 رکعتاں پڑھدا ہے نبی پاک فرماتے نے 12 رکعتاں پڑھنیاں حضرت بلال آندے نے سونیا میں 2 رکعتاں پڑھ کے پھر مسجد دے اندر بیٹھنا وا کون پیارا بلال رضی اللہ تعالی عنہ نبی پاک فرماتے نے پروانے قرآن دیو قیامت دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا دنیا تے جننے بھی مؤذن اذاناں دین والے نے انہاں سارے مؤذناں دیاں گردناں اونچیاں ہون گیاں اے سارے مؤذن اے سارے میدان معاشر دے اندر کھڑے ہون گے انہاں سارے اندر سردار میرا بلال ہوئے گا سبحان اللہ انہاں سارے مؤذناں دا سردار میرا پیارا بلال ہوئے گا رضی اللہ تعالی عنہ نبی پاک فرماتے نے کون پیارا بلال رضی اللہ تعالی عنہ بدر دے میدان دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام کافراں لڑ رہے میں اچانک ہی عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ انہوں نے سرا پائی ہے سامنے آ جاندے نے امیہ بدر دے میدان وچ لکدا پھردا کتے بلال دیا نظر میرے تے نہ پے جان جے تے میرے تے نظر پے گئیاں اج بلال نے مینوں زندہ کوئی نہیں چھڈنا بلال اینوں لبدا پھردا ہے آندا نے میرے تے بڑے ظلم کیتے سن بڑا ہی نے مینوں ماریا سی اج بدلا لواں گا تے پورا لواں گا ادھر امیہ لکدا پھردا ہے تے میرا بلال کہہ دیو رضی اللہ تعالی عنہ ایسرا تلوار پھڑی ہے تے امیہ دے پیچھے چڑھ جاندا ہے امیہ لکدا پھردا ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ انہاں دی نظر پہ جاندی ہے او امیہ کھڑا ہے پیچھے چڑھ جاندے نے امیہ بھجدا ہے کدی کسے پیچھے لک جاندا ہے آندا یار مینوں بچا لو اج بلال نے مینوں چھڈنا کوئی نہیں ساتھی آندے نے بلال رب واسطے معاف کر دے حضرت بلال آندے نے ادو میں یہ بھی ترلے کرنا سا یار میرے تے ظلم نہ کر یار مینوں ماریا نہ کر لیکن میرے تے نے بڑے ہی ظلم کیتے سن اج مینوں چھڈنا کوئی نہیں حضرت بلال ایسے دے چڑھائی کر دیندے نے تلواراں مار دے نے اے ٹکڑے ٹکڑے کر دیندے نے اللہ اللہ حضرت بلال نے جدو امیہ نو ماریا تے کی آندے نے ویکھ بلال دوروں پیا للکار دا اج آ گیا قابو دشمن نبی سردار دا نالے اے دشمن وڈا رب جبار دا میں دوزخ بچاواں اے دے تائیں کہندا بلال اینوں میں نہیں چھڈدا او تینوں مال دا لالچ اے دشمن ہے رب دا جے ہوندا غلام
شام پھر تینوں پتہ لگدا میں ایو جہا ظالم ڈٹھا نہیں. عبد الرحمان تینوں پتہ ہی نہیں اے بڑا بےمان بندہ سی, بڑا ہی مینوں ماردا سی. حضرت بلال نے قتل کر دیتا امیہ نو. کون پیارا بلال ہے, نبی پاک دے نال وفا کرنے والا, قدم قدم تے نبی پاک دے نال پیار دے محبت کرنے والا بلال رضی اللہ تعالی عنہ. جدو اللہ دے نبی دنیا تو رخصت ہو گیا سن, حضرت بلال کملا ہو کے مدینے دے بازار اندر لگا پھردا ہے, کبھی ادھر جاندا کبھی ادھر جاندا ہے. لوک آکھیا ابو بکر بلال کملا ہو گیا ہی, روئی جاندا. حضرت ابو بکر صدیق وڈی عمر دا ابو بکر پیارا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اپنی چارپائی تو اٹھے اپنے گھر چوں نکلے نے, چادر کسیٹ دیا حضرت بلال نو جا کے جفا مار کے تے پڑ لیندے نے. آندے نے بلال کی گل ہے, کیوں انہاں تو روئی جم, کیوں گلیاں بازاراں اندر کملا ہو کے لگا پھرنا ہے. حضرت بلال آندے نے یارو میرا یار محمد نظر نہیں آندا, اج مدینے دے بازار مینوں ویران نظر آندے نے, اج مینوں راتاں جڑیاں نے او جناب مینوں دن وی چنگے کوئی نہیں لگدے, دن وی مینوں سیاہ نظر آندے نے. میرا بلال روئی جاندا ہے. ابو بکر فرماتے نے او پیارے بلال پریشان ہون دی لوڑ کوئی نہیں, اینا پریشان نہ ہویا کر, آ صبر کر تے میرے کول آ جا. حضرت بلال رضی اللہ تعالی عنہ فرماتے نے ابو بکر میں ہن مدینے اندر نہیں رہنا چاہتا, میں مدینے دور جانا چاہنا وا. حضرت ابو بکر آندے نے میں تینوں مدینے نہیں جان دیواں گا. حضرت بلال آندے نے ابو بکر جے تے رب واسطے مینوں آزاد کیتا ہی تے پھر مینوں اللہ واسطے چھڈ دے, میں مدینے اندر نہیں رہنا چاہتا. جے تے اپنے واسطے آزاد کرایا ہی تے پھر میں تیرے کولوں ساری عمر غلامی کراں گا, میں مدینہ چھڈ کے نہیں جاواں گا. حضرت ابو بکر آندے نے بلال میں تینوں رب واسطے آزاد کیتا ہے. اللہ اللہ میرا پیارا بلال اس طرح ٹردے ملک شام اندر چلا جاندا ہے. اللہ اللہ مدینے اندر اذان سنائی کوئی نہیں دتی. کچھ دن گزرے تے لوگ سارے جمع ہو گئے نے, آندے نے یارو اور بلال دی اذان ساڈے کنا دے اندر نہیں آندیاں. حضرت بلال رضی اللہ تعالی عنہ 2.5-3 سال تو بعد پھر مدینہ طیبہ واپس آندے نے. واپس آئے نا تے سارے مدینے اندر اعلان ہو جاندا ہے, آندے نے یارو نبی دا بانگا بلال آ گیا ہے رضی اللہ تعالی عنہ. حضرت بلال مدینے اندر داخل ہوندے نے, سارا مدینہ حضرت بلال دا اٹھ کے استقبال کردا ہے. حضرت بلال مسجد نبوی اندر آندے نے, کبھی دروازے چومدے نے, کبھی ستون چومدے نے, کبھی منبر پہ چومدے نے. میرا بلال نبی دا آسا پیا چومدا ہے پر نبی پاک نظر کوئی نہیں آندے. حضرت بلال اس مسجد دے اندر داخل ہو جاندے نے, ساتھی آندے نے بلال اج آ گیا تے اذان ہی سنا دے. حضرت بلال آندے نے یارو میں اذان تے دیواں گا پر میرے کولوں دتی کوئی نہیں جانی. حضرت بلال کسی دی گل نہیں مندے. انہاں نے آکھیا انج کرو نبی دے نواسے حضرت حسن تے حسین کہہ دیو رضی اللہ تعالی نے انہوں نے بلا کے لے آؤ, انہوں کہو شاید بلال انہوں دی گل مان لوے. حضرت حسن حسین آ جاندے نے, اس طرح آ کے بلال نو آندے نے اے میرے چچا بلال تسی اذان ہی سنا دے ہو, کنی دیر ہو گئی اسی اذان کوئی نہیں سنی. حضرت بلال رضی اللہ تعالی عنہ اس طرح چڑھ جاندے نے چھت دے اوتے, چڑھ کے تے اذان پڑھنی شروع کر دیندے نے. اللہ اکبر اللہ اکبر. پیارا بلال اذان پڑھی جاندا ہے. جدوں ہوندا نا اشہد ان محمدن عبد محمد رسول اللہ, جدوں انہاں لفظاں تے ہوندا ہے تے پیچھے مڑ کے ویندا ہے پر میرے پیغمبر نظر کوئی نہیں آندے. آندے نے ساتھیو جدوں میں نبی پاک ہوندے سن نہ اشہد ان جدوں محمد دی ہوندا سا مڑ کے
اگے پیچھے وینا سا میرے نبی دا چہرہ مینوں نظر آ جاندا سی، ہن مینوں نبی پاک دا چہرہ مبارک نظر نہیں آیا، آمینہ دا در یتیم نظر نہیں آیا، عبداللہ دا چن نظر کوئی نہیں آیا۔ ہن حضرت بلال جدو لفظ محمد دے ہوندے نے پیچھے مڑ کے ویکھیا نبی پاک نظر نہیں آئے، بے ہوش ہو کے تے زمین پہ ڈگ پیندا ہے۔ اللہ اللہ لوگوں نے اٹھایا، آندے نے بلال کی گل ہے؟ آندے نے میں تانوں آکھیا سی میرے کول اذان نہیں پڑھی جاندی، اللہ اللہ تے آندے سارے مدینے والے ہو، مدینے والے ہو سن لو، اے کہندا بلال راتاں اے کالیاں آئیاں نے، اے کہندا بلال راتاں اے کالیاں آئیاں نے، اے چھڈ گیا اے سونا نمیاں اے پئیاں جدائیاں نے، اے جنہ دے پیچھے لگ گئے۔ واہ بلال، اللہ تیری قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ آندے کی نے مدینے والے ہو، جنہ دے پیچھے لگ کے مارا میں کھائیاں نے، اج او چن دسدا نہیں، جدوں دا دفن کیتا ہے احمد سہارے نو، ہو گیا دیس سنجا مینو وچارے نو، ترس دیاں اکھاں اس وہ پیارے نظارے نو، پر او ماہی دسدا نہیں۔ تے حضرت بلال کی آندے نے اے کمر میری اج ٹوٹ گئی نال، تے ٹوٹ امید صدائی، آئے افسوس نہ جان دی مینوں تے شالا میری مائی، تے جے جنیا سی میں اج نہ جاندا طرف اس وچارے، نہ اے سندا سخن نبی تھی تے رو رو ٹائی مارے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اور ساتھیوں مینوں نبی نظر نہیں آوندا، حضرت بلال نواسیاں نو نبی پاک دے حسن حسین دوواں نو اپنے گلے نال لاوندے نے، نالے چومدے نے نالے پیار کردے نے، نال ساتھی بھی کول بیٹھے نے۔ حضرت بلال آندے نے نبی پاک راتی خواب اندر مینوں نظر آئے نے، آقا فرماتے نے بلال دنیا تے دل لگا لے آئی، سانو ملن تے تینوں دل نہیں ہو کردا، آندے نے شاید میں دنیا تو ٹر جاواں، آخری ملاقاتاں ہون گیاں، سارا میدان مدینہ روندا ہے، سارے مدینے دے لوگ روندے نے، رو رو کے حضرت بلال اسرا الوداع ہوندے نے تے دمشق دے اندر چلے جاندے نے۔ حضرت بلال 60 سال دی عمر دے اندر دنیا تو رخصت ہو جاندے نے۔ حضرت بلال دی قبر مبارک جڑی ہے دمشق شہر دے اندر ہے، 60 سال دی عمر دے اندر میرا بلال رب نو پیارا ہو جاندا ہے۔ حضرت بلال نے قدم قدم تے نبی پاک نال وفاواں کیتیاں، نبی پاک نے حضرت بلال نال قدم قدم تے پیار کیتا ہے، اور نبی پاک فرماتے نے قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، میں محمد اونٹنی اتے بیٹھا ہوواں گا، جدوں میں جنت دے اندر جا رہا ہوواں گا، سارے مکے دے سردار، سارے مکے دے چودھری جنہاں نے بلال تے ظلم کیتے نے اور سارے جہنم دی طرف جا رہے ہون گے، میرا بلال اونٹنی پڑھ کے میرے نال جنت دے اندر جا رہا ہوئے گا۔ سبحان، اور جنت دے اندر اونٹنی دی نکیل تے مہاری پڑھ کے اگے اگے بلال ہوئے گا تے میں اونٹنی تے سوار ہو جاواں گا۔ اللہ دے پاک نبی فرماتے نے کائنات والے کوئی چٹے رنگ دا بندہ یا کالے رنگ دا بندہ ہے، اللہ تے دلاں نو ویندا ہے، اللہ ویندے دے دل دے اندر تقوی کنا ہے، تا اللہ تقوی دی وجہ تو عزت دیندا ہے، اللہ نیکی دی وجہ تو برتری دیندا
دیندا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اللہ سانو پیغمبر دے سچے یاراں دا یار بنا دے اور اپنے نبی دا سچا تابعدار بنا دے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔